انداز دیتا ہے تے قرآن میں آج ہنن واقساں آج تو سانو باہو سلطان این سناویں نا تے ہر زبان تے باہو باہو ہو جائے حضرت سارے دیوانے بیٹھے نے تے آج تو ساں کنجوسی تو ساں نہیں کرنی تے سبحان اللہ دی کنجوسی تو ساں نہیں کرنی. ایک منٹ جلدی جلدی اذان سننا ایک تو بعد انشاءاللہ حضرت عثمانی صاحب. الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله خصوصا على سيد الرسل وأكمل الرسل وأجمل الرسل أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وقال صاحب القرآن صلى الله عليه وسلم أول ما خلق الله نوري والخلق كلهم نوري أو كما قال النبي المصطفى صلى الله عليه وسلم. زندگی آ گئی رونقیں آ گئی بزم ہستی میں کیف و سرور آ گیا آمنا کے مقدر کے آغوش میں دونوں عالم کی آنکھوں کا نور آ گیا. سب سے اول تھا جس کو بنایا گیا تاج ختم نبوت سجایا
گیا اور ایسی تصویر محبوب کی کھینچ لی خود خدا کو بنا کے سرور آ گیا آج صائم یہ آقا کا میلاد ہے وہ بدبخت جو آج ناشاد ہے آج بخشا گیا وہ خدا کی قسم جو بھی دامن میں لے کے قصور آ گیا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما سارے حضرات ذوق و شوق محبت نال درود پاک دا نظرانہ کملی والے دی بارگاہ دے اندر اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و اصحاب سیدنا محمد وبارک وسلم وصلو علیہ قابل صد تکریم و تعظیم عزیز دوستو بزرگو بارگاہ خدائے لم جزل دے اندر دعا گوہاں حق تعالی جل شانہ میرا توڑا آمنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول تے منظور فرمائے میں ممنون و مشکور ہاں پروانہ توحید و رسالت عاشق صحابہ و آل رسول شاعر اسلام جناب ملک محمد ارشد قاسمی صاحب دامت فیوزہم اور برادر مکرم عاشق رسول جناب بھائی مشتاق احمد صاحب کہ جنہ دی پرخلوص دعوت اس بابرکت روحانی رحمانی اجتماع دے اندر اس محفل دے اندر میں اپنی شرکت باعث مغفرت باعث رحمت سمجھنا یقیناً ایسی بابرکت محافلہ انسان نو زندگی دے اندر کدے کدے نصیب ہوندیاں دعا ہے کہ اللہ سب دا آمنا مل کے بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول تے منظور فرمائے اور میرے تو قبل حضرت قاسمی صاحب نے بڑے والہانہ انداز دے اندر تسا حضرات نو کملی والے دی نات اور حضور دے صحابہ تے حضور دی آل دی عظمت تسا حضرات دے سامنے اشعار دی صورت دے اندر منظوم صورت دے اندر پیش کیتی توڑے ایمان نو جلا بخشی تے میرا ایک اپنا ذوق میں تے اے آدھا ہونا اسٹارڈنگ دے اندر بھی یہ جملہ کہہ دے ماں کہ ضرورت دے ویلے سوالی بلندے جلالج ہمیشہ جلالی بلندے حرامی تے ہر ویلے شرم تو چپے ذکر نبی وچ حلالی بلندے انجنے یار مبارک پور والو رب توڑی محفل مبارک بھی قبول و منظور فرمائے تے ہر دا آمنا قبول فرمائے جنو بھی رب نے زبان عطا کیتی ہے کملی والے دی عظمت نو سنن واسطے آیا محبت نال کہہ دے وے سبحان اللہ عزیزان ملت دنیا دے اندر کم و بیش 1,24,000 پیغمبر رب نے مبعوث فرمائے سارے نبی شان والے سارے نبی مقام والے سارے نبی رفعت و بلندی والے الحمدللہ ثم الحمدللہ آل سنت والجماعت دا عقیدہ اور ایمان ہے آدم تو لے کے عیسیٰ تک جتنے بھی پیغمبر تے رسول دنیا دے اندر آئے سب دے سب رسول تے پیغمبر تے نبی ایک پاسے جمع ہوئے تے دوجے پاسے کلا آمنہ دا لال ہوئے رب نے بھی یہ فیصلہ کرنا ہے کہ آدم تو لے کے عیسیٰ تک جتنے بھی پیغمبر تے رسول تے نبی دنیا دے اندر آئے اس سب دے سب رعایا ہے سردار کلا آمنہ دا لالے یہ جنہیں یار جیدہ ایمان محبت نال کہہ دے سبحان اللہ ایمان والا بولے جڑا مہمان بڑھ کے آیا ہو دے کہ کوئی استدعا نہیں بے شک خاموش روے محبت دے نال کہہ دے سبحان اللہ میرا عقیدہ کہ دو جہانات شاہی ہے سرکار دی دو جہانات شاہی ہے سرکار دی
ساری دنیا رے آیا ہے سرکار دی ساری دنیا رے آیا ہے سرکار دی اے خود بنا کے مسافر نو رش کا گیا ایسی صورت بنائی ہے سرکار دی ایسی صورت بنائی سرکار دی میرے دوستوں میرے بزرگوں امام الانبیاء خطیب الانبیاء رئیس الانبیاء شب اسرا دلہا جناب سید الکونین صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ دے اندر امام الانبیاء دے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسا اللہ پاک دے بڑے مقرب ہو اللہ پاک دا تانو بڑا تقرب حاصل ہے اللہ پاک نے 14 طبقہ نو بنایا کم و بیش 18,000 مخلوقات اللہ نے پیدا فرمائیں سب تو پہلے اللہ پاک نے کیڑی چیز دی تخلیق فرمائی ہے تحصیل کبیر والا دے غیور مسلمانوں مبارک پور والوں کملی والے نے جواب دے اندر فرمایا اول ما خلق اللہ نوری کہ سب تو پہلا اللہ پاک نے میں محمد دے نور نبوت نو پیدا کیتا ہے امام الانبیاء خطیب الانبیاء دی خدمت دے اندر کملی والے دے صحابی نے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تواڈے نور نبوت نو پیدا کرن دے بعد اللہ پاک نے پھر کیڑی چیز دی تخلیق فرمائی کملی والے نے فرمایا والخلق کلہم نوری اللہ پاک نے میرے نور نبوت نو پیدا کرن دے بعد میرے نور نبوت تو تابانیاں لے کے باقی کائنات دی تخلیق فرمائی ہے حضرت قاسمی صاحب شاید کوئی مجمع چوبات دے اندر بندہ آکھے یار عثمانی صاحب آئے دربار سلطان باؤ تو انہاں دی سمجھ میں نو زبان دی نہیں آئی عربی عبارت پڑھی تے علماء جان دین پھر میں کملی والے دی حدیث دا ترجمہ حجت الاسلام والمسلمین مولانا محمد قاسم نانوتوی رحمت اللہ دی زبان اردو دے اندر کرنا چاہنا اول ما خلق اللہ نوری والخلق کلہم نوری کہ سب سے پہلے مشیت کے انوار سے سب سے پہلے مشیت کے انوار سے نقش روئے محمد بنایا گیا پھر اسی نقش سے لے کے تابانیاں اے بزم کونوں مکان کو سجایا گیا پھر اسی نقش سے مانگ کر روشنی اے بزم کونوں مکان کو سجایا گیا میرے دوستا میرے بزرگا نسبت مصطفیٰ دا اثر ویکھ امام الانبیاء دے نال جدی بھی نسبت ہو گئی اللہ پاک نے کملی والے دی نسبت دے نال بلندیاں عطا فرمائیاں اللہ نے جویں اپنے منہ بلند شان والا بنایا ورفعنا لاکھا ذکرک اللہ نے تمغہ عطا فرمایا میرے محبوب اسا تواڈے ذکر نو تواڈے لئی بلند کر دیتا ہے امام الانبیاء دا ذکر کیویں بلند ہویا جنہاں دی نسبت بھی کملی والے دے نال ہوئی اللہ پاک نے روز ازل تو لے کے روز قیامت تک انہاں دے ذکر نو بھی نال نال بلند کر دیتا جدو اے نور نبوت جناب آدم علیہ السلام دی
مبارک پیشانی دے اندر چمکیا ویکھو اللہ پاک نے جناب آدم نو کتنا مقام عطا فرمایا اے نور نبوت چلدا چلدا جناب شیس علیہ السلام دی پیشانی دے اندر وقت نہیں ورنہ تفصیل دے اندر میں جاندا میں اجمالی نقشہ نور نبوت دا تیرے سامنے پیش کر کے اپنی گفتگو نو اگے بڑھاونا چاہنا اے نور نبوت جناب دانیال دی مبارک پیشانی دے اندر چمکیا جناب ادریس دی پیشانی دے اندر چمکیا اللہ پاک نے اپنی لا ریب کتاب دے اندر فرمایا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا کہ اسی طرح دے نال اسا جناب ادریس نو بلندیاں تے مرتبے عطا فرمائے اے نور نبوت چلدا چلدا جناب ابراہیم علیہ السلام دی پیشانی دے اندر چمکیا اللہ دی خلیل توریا نہیں گیا اللہ دی بارگاہ دے اندر آ کے ہاتھ اٹھا لے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم اللہ تیرے گھر نو بنایا اینو عباد کرن واسطے مینو معلم تے مینو مدرس دی ضرورت ہے مینو استاد دی ضرورت ہے اللہ پوچھ دے نے ابراہیم دسو کی ہو جیا استاد تے معلم چاہیدہ ہے اللہ مینو خطیب الانبیاء عطا کر امام الانبیاء عطا کر نبی الانبیاء استاذ الانبیاء عطا کر میرے دوستا میرے بزرگا یہ نور نبوت جناب ابراہیم علیہ السلام چو منتقل ہویا جناب اسماعیل دے اندر جناب اسماعیل دی مبارک پیشانی دے اندر چمکیا جناب اسماعیل تو لے کے جناب عبداللہ تک امام الانبیاء دے ابا جان تک درمیان دے اندر تیتی پشتہ دا واسطہ اللہ پاک نے تورات زبور انجیل دے اندر جویں کملی والے دا ذکر خیر فرمایا اسی طرح دے نال جنہ دی نسبت امام الانبیاء دے نال اللہ پاک نے انہاں دا بھی ذکر تورات زبور انجیل دے اندر فرمایا یہ تواڈا ذوق ہوئے تے میں ایک جملہ پڑھ دیواں محبت دے نال کہہ دو سبحان اللہ کہ جیڑے پاسے ویکھنا وا جیڑے پاسے ویکھنا وا جلوے نے مصطفیٰ دے فرشا تو عرشا تائی چرچے نے مصطفیٰ دے جیڑے پاسے ویکھنا وا جلوے نے مصطفیٰ دے کہ پہلے دیاں امتاں دے چہرے رہے بدل دے پہلے دیا امتاں دے اے چہرے رہے بدل دے توجہ کہ ساڑھے چہرے نے سلامت صدقے نے مصطفیٰ دے کہ پہلے دیا امتاں دے عزیزان ملت رب دا قرآن آکھے کونو قردتن خاسئین رات نو گناہ کیتا صبح دہلیز تے لکھیا گیا شکلہ بدل گئیاں رچتے باندر بن گئے خنزیر بن گئے لیکن جدو حضور دی امت دی واری آئی کملی والے نے دعا منگی رب نے آکھیا محبوبہ تیری نسبت دے نال میں دنیا تے کوئی محاسبہ نہیں کرنا اے جدو دو چار من ایک گز مٹی دے تلے میرے کو لو پہنچا سن اس ویلے پوچھا بندیا کیویں گزار کے آیا ہے کہ سوہنے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی نسبت نال توجہ کے پہلے دیا امتاں دے چہرے رہے بدل دے اے ساڑھے چہرے میں سلامت صدقے نے مصطفیٰ دے
جڑے پاسے ویکھنا وا جلوے نے مصطفیٰ دے سیرت حلبیہ دے اندر موجود علامہ برہان الدین حلبی رحمت اللہ نے نقل فرمایا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر پڑھن والی عورت یمن دی بہت بڑی شہزادی ہے یہ دا نام فاطمہ ہے اے تورات زبور انجیل دی عالمات قاریات حافظہ عورت امام الانبیاء دا ذکر خیر تورات زبور انجیل دی اندر پڑھن دے بعد دل دے اندر تمنا تے آرزو پیدا ہوئی امام الانبیاء دی میں اما جان بڑھونیا یہ مکہ پاک دی اندر پہنچائیے آنکھ کثیر تعداد دے اندر مال و دولت تے درم دنانیر لے کے ساتھ آئی آنکھ اعلان کر دیے مکہ دے لوگوں جنہوں جتنی ضرورت ہوئے حرم دے اندر آنکھ خیرات چلائی بیٹھی ہے فاطمہ نامی عورت جسنوں جتنا مال و دولت چاہی دائے اپنی ضرورت پیش کر کے مال و دولت وصول کر لوے ہر آمن والے نوجوان دا چہرہ بھی تک دیئے ادو تورات زبور انجیل دی 17ویں تلاوت بھی کر دیئے کسے دے اندر بھی وہ نشانیاں نہیں پایا جا رہیاں پہلا دن گزر گیا دوسرا دن گزر گیا جدو تیسرا دن تے دیگر دا بیلا قریب آیا اتنے تک جناب عبداللہ امام الانبیاء دے ابا جان سلطان الانبیاء دے ابا جان تشریف لے کے آ رہے ہیں اپنی مسند بھول گئی توڑ کے کملی والے دے ابا جان دی خدمت دے اندر آئیے آدھی عبداللہ تسا جناب عبد المطلب دے لختے جی کرو میں جو کل دا خیرات چلائی بیٹھیاں میرے کلو تسا نہیں آئے بڑے بڑے لوگ آئے نوجوان آئے شہزادے آئے میرا انداز تکلم کبیر والا دے ساتھیوں امام الانبیاء دے ابا جان فرماون لگن فاطمہ ہوا کملی والے دا والد گرامی تے غیرہ کلو منگا گل ڈھک دی نہیں کہ دم دم میرا خدائے دم دم میرا خدائے ہر دم میرا خدائے اے مشکل دی ہر گھڑی وچ مشکل کشا خدائے دم دم میرا خدائے ہو کے خدا دا منگتا اے منگا میں کیوں فاطمہ یا کمری عظمت دے خلاف ہے میں نبی آخر و زمان دا والد ہو کے تے غیرہ تو منگا جس دے کو بیٹھے میرے لخت جگر نے پوری خلقت نو آکے جھکاونا ہے میں تے اسے رب تو منگنا دیون والا کون مشکل کشا کون حاجت روا کون دھیاں تے پتر دیون والا کون منت منوتی دے لائے کون کہ ہو کے خدا دا منگتا اے منگا میں کیوں کسے تو ہو کے خدا دا منگتا اے منگا میں کیوں کسے تو اے کردائے میرا یارو ہر کم میرا خدا میرے دوستا میرے بزرگا جناب امام الانبیاء دے والد گرامی دی خدمت دے اندر آنکھ عرض کر دیے جناب عبداللہ میں یمن تو سفر شروع کیتا ہے محمد کریم دی اماں بڑھن دی تمنا میں دل دے اندر لے کے آئیاں تو انہوں انعام دے اندر 100 اٹھ بھی دے وانگی مال و دولت دے نال لڑیا ہویا میرے نال تسا نکاح فرما لو اے جناب عبداللہ جواب دے اندر فرماون لگن شرم و حیا والا جوان اے آکھن لگا جواب دے اندر فاطمہ کل تک میرا انتظار کر لو میں گھر جا کے اپنے والدین دے نال رائے کرے سا یہ میرے والدین نے تانوں قبول کیتا تھے میں نو قبول یہ میرے والدین نے ریجیکٹ کر دیتا تھے پھر میں نو تواڈی ضرورت نہیں جناب عبداللہ گھر تشریف لے کے آئے
کبیر والا دے ساتھیوں ادھر تدبیر فاطمہ نامی عورت دی تقدیر اللہ پاک نے کیا لکھی ہے. شام دے ویلے جناب اما آمنہ دے نال جناب عبداللہ دا نکاح ہو گیا. شب زفاف فرماون دے بعد جدو دوسرے دن سانے حرم دے اندر تشریف لے کے آئے اے فاطمہ نامی عورت جناب عبداللہ دے چہرے نو ویکھن دے بعد رخ دوجے پاسے موڑ لیا. جناب عبداللہ دن فاطمہ کل تے فارفتہ ہو رہیاں میں اج تیرا موڈ آف کیوں ہے رخ چینج کیوں ہے. اے جواب دے اندر آدھی خدا را میں نو دسو تو سارات کتھے گزار کے آئے ہو. فرمایا آمنہ دے نال میرا نکاح ہویا ہے آمنہ دے کول رات گزار کے آیا. اے جواب دے اندر آکھن لگی ہے رب کعبہ دی قسم نہ خود بری ام نہ توانو برائی تے مائل کرنا چاندی ام میں تے فقط دل دے اندر تمنا تے آرزو لے کے آئی ام ہن جس ویلے گھر ونجنا اما آمنہ نو جا کے میرا سلام بھی دیونا تے میرا پیغام بھی دیونا کہ ہو یا روشن تیرا آستا آمنہ. نہیں یار جنو حضور دے والدین دی بھی عظمت سن کے سکون مل رہا محبت نال بولے سبحان اللہ. کہ ہو یا روشن تیرا آستا آمنہ کیوں کہ تو جو بن گئی محمد دی ماں آمنہ کہ تیرا بیٹا دو عالم دا ہے شہنشاہ جس دی آمد تے جگ نور و نور ہو گیا. میرے دوستا میرے بزرگا اما آمنہ فرما دین امام الانبیاء خطیب الانبیاء رئیس الانبیاء میرے شکم مبارک دے اندر تشریف لے کے آئے. میرے رحم مبارک دے اندر امام الانبیاء تشریف لے کے آئے. عام عورتہ دی طرح میں نو کدے بھی برے برے خواب نہیں آئے. خواب دے اندر کدائی اما حوا دے نال ملاقات ہوندی ہے کدائی بی بی حاجرہ تے بی بی سارہ تے بی بی مریم دے نال ملاقات ہوندی ہے. ماہ ربیع الاول امام الانبیاء دی آمد دا ویلا امام الانبیاء دی ولادت کملی والے دے میلاد دا ویلا امام الانبیاء دنیا تے تشریف لے کے آئے. اما فرما دین میرے گھر دے اندر غربت نے اس طرح دے نال ڈیرے لائے ہوئے کہ دیوے جلاون جوگا بھی تیل نہیں مل رہا. میں اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء. دکھیاں دے دکھ سنن والا دکھیاں دی فریاداں نو سنن والا اللہ میرے آنگن نو کیسا بنائے کہ میرے گھر دے اندر غربت نے اس طرح دے نال ڈیرے لائن دیوے جلاون جوگا بھی تیل نہیں. اما آمنہ فرما دیا اچانک میرے گھر چو نور دی لاٹ نکلیے. کیسا رو کسرا دے محلات دے کنگرے اپنی اکھا دے نال ڈھاندے ویکھ رہیاں. میرے گھر چو نور دی لاٹا نکل کے آسمان دنیا دے نال گلہ کر رہی ہیں. اللہ دی طرف آواز آئی حضور محمد سے گھر گھر اجالا ظہور محمد سے گھر گھر اجالا بنایا خدا نے سراجم منیرہ ہے نور محمد سے گھر گھر ہے نور محمد سے گھر گھر اجالا. اما فرما دین امام الانبیاء صبح صادق دے ویلے دنیا تے تشریف لے کے آئے. ماہ ربیع الاول دے اندر مبارک پور والو علماء نے امام الانبیاء دے ولادت با سعادت والے دن دے متعلق تاریخ دے حوالے دے نال اختلاف نقل کیتن. بعض نے لکھیا کہ یکم ربیع الاول امام الانبیاء دی ولادت با سعادت دا دن. بعض نے
لکھیا کہ نہیں 2 ربیع الاول حضور دی آمد دا دن، بعض نے لکھیا کہ 3 ربیع الاول سرکار دے میلاد دا دن، بعض نے لکھیا کہ 4 ربیع الاول، بعض نے لکھیا کہ 5 ربیع الاول، بعض نے لکھیا 6 ربیع الاول، بعض نے لکھیا 7 ربیع الاول، بعض نے لکھیا 8 ربیع الاول، بعض نے لکھیا 9 ربیع الاول، بعض نے لکھیا 10 ربیع الاول، بعض نے لکھیا 11 ربیع الاول، بعض نے لکھیا 12 ربیع الاول، بعض نے لکھیا 13 ربیع الاول، بعض نے لکھیا 14 ربیع الاول، بعض نے لکھیا 15 ربیع الاول، بعض نے لکھیا 16 ربیع الاول، بعض نے لکھیا 17 ربیع الاول۔ امام الانبیاء دے میلاد دا دن، امام الانبیاء دی پیدائش تے جمنے دا دن، امام الانبیاء دی ولادت دا دن، مبارک پور والو میں تے آتا ہونا اختلاف جانے محدثین جانن، اختلاف جانے مؤرخین جانن، اختلاف جانے تے علماء جانن، میں ادنا جی علماء دا خادم اہل و سنت دا رضاکار تے ایوں کو جی اپنا محبت تے اپنی عقیدت انہا لفظاں دے نال آدھا ہونا کہ سائیں مصطفیٰ گئے جگ تے عادل ٹھردا پیئے۔ ایمان نال دسو بے حضور دا میلاد سن کے جیدہ دل ٹھر رہا محبت نال کہہ دے وے سبحان اللہ۔ عزیزان ملت سارا دیں ایک نوجوان نے لا دیتے اس پاسے تے شام دے ویلے جلے گھر آیا ماں پوچھا پتر کو جی ملیا بھی ہے ادامہ یو پھکا چاولاں دا ہے، وہ لے کے ٹور پہ آکھن لگی ذاکر صاحب سارا دیں پٹایا ہی میرے پتر ذوق بھی ویکھو تے اپنی چپ تو بھی صدقے جنہاں نو سرکار دا میلاد سن کے واقعتاً سکون مل رہا محبت نال بولے سبحان اللہ۔ کہ سائیں مصطفیٰ گئے جگ تے عادل ٹھردا پیئے۔ میں آپ ہوتے نہیں آکھ رہا جی توڑی بھی تمنا تھے اچھی سبحان اللہ۔ کہ مومن بھیرا خوشیاں منا دل ٹھردا پیئے، مومن بھیرا خوشیاں منا دل ٹھردا پیئے۔ آقا آئے تے جگ تے بہار آ گئی، آقا آئے تے جگ تے بہار آ گئی، چار پاسے فضا نور دی چھا گئی۔ ایک قسم خدا ہر امتدا دل ٹھردا پیئے، قسم خدا ہر امتدا دل ٹھردا پیئے۔ میرے دوستا میرے بزرگا اللہ تا جتنا بھی شکر ادا کر اتنا کم میں کہ اللہ پاک نے تینوں مینوں کملی والے دا امتی بنا کے دنیا دے اندر بھیجیا۔ اللہ پاک اپنی لا ریب کتاب دے اندر اعلان فرما رہے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ تحقیق مومنوں تو نے اتے میں رب العالمین دا بہت بڑا احسان اللہ کیڑا احسان فرمائی، اللہ انسان بنائی مسلمان بنائی، اللہ کنا دی سماعت بھی عطا فرمائی نے، زبان دے اندر گویائی رکھی نے، اللہ ہتھا تے پیرا دے اندر چلن دی طاقت تے سکت رکھی نے۔ اللہ فرما دین اے احسان میرے اپنی جگہ، لیکن جیڑا احسان کرن تو بعد میں احسان جتلا رہی ہاں۔ اذ بعث فیہم رسولا، میں تو اپنا رسول اپنا محبوب تے اپنا نبی عطا فرمایا ہے۔ بھلا کوئی محبوب بھی اپنا
چاہنا کہنو دے دیندہ ہے، کوئی بھی دیون واسطے تیار نہیں، لیکن ویکھو میں رب العالمین نے تو انو اپنا محبوب عطا فرمایا ہے۔ میرے دوستا میرے بزرگا آ اٹھا مدارج النبوت، شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ نے نقل فرمایا، بعض نبی تھے، بعض پیغمبر تھے، بعض رسولہ نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی اللہ نبوت عطا فرمائی نے واپس لے لو، علم و حکمت عطا فرمایا نے واپس لے لو، اللہ پیغمبری تے رسالت عطا فرمائی نے واپس لے لو، اللہ جانن دے باوجود پوچھ دیں میرے نبیو میرے رسولو میرے پیغمبروں چاہتے کیا ہو، اللہ جان دیتے ہو تو سا پھر کیوں پوچھ رہے ہو، اللہ فرما دیں آج تو نہیں روز ازل تو جاننا، میرے طرح کون جان سکتا ہے، میں علیم تو علیم ذاتا، خبیر تو خبیر تر ذاتا، میں تے ہر دیاں ہر ویلے سنن والا تے ہر دیاں ہر ویلے جانن والا، رات دی تاریکی دے اندر سندا بیاں تے جاندا بیاں، دن دے اجالے دے اندر میں سندا بیاں تے جاندا بیاں، اللہ فرما دن میرے نبیو میرے رسولوں دسو تے صحیح کیوں میرے کولوں یہ چیزاں مینوں واپس کر کے کیا منگنا چاہتے ہو، اللہ تسا جان دیتے ہو، اللہ فرما دن جی میں توانو میرے محبوب دے نال محبت ہے، انجے مینوں بھی اپنے محبوب دے نال پیارے، ہر محب چاہتا ہے ہر زبان تے میرے محبوب دا ذکر خیر ہوئے، تسا خود دسو کہ کیا چاہتے ہو، لے کے آدم تو عیسیٰ پیغمبر تائیں، لے کے آدم تو عیسیٰ پیغمبر تائیں، اے باز نبیان اللہ تو منگیاں دعائیں، کیا کہ محبوب دا امتی بڑا دل ٹھردا پیئے۔ عزیزان ملت رب دے نبیان نے بارگاہ خداوند قدوس دعا منگی، اللہ محبوب دا امتی بڑھا دے، اللہ نے صرف حضرت عیسیٰ علیہ السلام دی دعا قبول کی تھی، قرب قیامت جناب عیسیٰ تشریف لے کے آون گے اس دنیا دے اندر تے محمد دے امتی بن کے آون گے، اور جناب موسیٰ علیہ السلام نال رب نے وعدہ کیتا میرے کلیم جو تسا میرے تو منگے آئے، دراصل توڑا بھی ایو منشا کہ میرے محبوب دے حسن و جمال نو تکنا چاہتے ہو، میرے محبوب دے حسن و جمال نو ویکھنا چاہتے ہو، کیوں کہ جدو عالم ارواح دے اندر اللہ پاک نے پہلی میٹنگ کو لائی الستو بربکم عہد الست، دوسری میٹنگ عہد میثاق وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ، اللہ نبیاں تو وعدہ لے رہے ہیں، ربا کیڑے نبی واسطے وعدہ، اتنا حسین و جمیل بنایائی، اتنا سونا بنایائی۔ عزیزان ملت جے توجہ میرے وال تے میں ایک جملہ پیش کرنا چاہنا، اے محفل عالم ارواح دے اندر سجی، پھر ایک محفل بیت المقدس دے اندر بھی سجی، اتھے صدارت دی کرسی تے رب العلا، اتھے بیت المقدس دے اندر صدارت دی کرسی تے محمد مصطفیٰ، یہ آنکھیں نہ ہوتی بصارت نہ ہوتی، جنہاں اردو سمجھ آئیے محبت نال سبحان اللہ، یہ آنکھیں نہ ہوتی بصارت نہ ہوتی، اگر آقا تیری زیارت نہ ہوتی، اگلے شعر تے مزہ ناوے پیسے سجان کے بھام اے واپس لے لینا، کہ وہ نبیوں کی محفل کبھی بھی نہ سجتی، وہ نبیوں کی محفل کبھی بھی نہ سجتی، اگر آقا تیری صدارت نہ ہوتی، وہ نبیوں کی محفل
سجتی. امام الانبیاء نے فرمایا رب نے حسن دے دو حصے کیتے ہیں. ایک حصہ رب نے بنڈ کے میرے بھائی یوسف نو دیتا ہے, دوسرا حصہ رب نے پوری کائنات دے اندر تمام مخلوقات دے اندر تقسیم کیتا ہے. ذہن ہی سوال ہوتا ہے کہ پھر حضور دا حسن و جمال, عزیزان ملت کملی والے دا حسن و جمال اس تو ماورائے, اس تو ماورائے. جنا مصر دی نسوانیت نے حسن یوسف نو ویکھیا, انگلیاں کٹا بیٹھیاں, ایمان نہیں لے کے آئیاں. قلنا حاشا للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم. اسے مقام تے تیری اور میری ماں مسلمانہ دی ماں ام المؤمنین اما عائشہ صدیقہ بول پئیاں, مصر دی عورتاں نے حسن یوسف نو ویکھیا, انگلیاں کٹا بیٹھیاں, ایمان نہیں لے کے آئیاں. کاش کہ میرے محبوب دے حسن و جمال نو ویدھیاں پہلے ایمان لے کے آویں نا, بعد دے اندر انگلیاں نہیں, گردنا نہیں, دل کٹ کے محمد دے قدمہ تے قربان کر دے. تائیوں تے میرے پیر باہو رحمت اللہ نے امام الانبیاء خطیب الانبیاء دے دیوانے پروانے دی تمنا تے آرزو نقل کیتی ہے. اے تن میرا بلیاں نو مندے ہو جی, چھٹاکی دی زبان نہیں ہلدی, 5 کلو دا سر بندے ہلا دیں دیں. ولیاں نو مندے ہو, جڑے ولیاں نو مندے اچھی سبحان اللہ. عزیزان ملت تو الگ بات ہے, کنا دے پاسے ولایت دا معیار ہور, ساڑھے ہاں ولایت دا معیار ہور, ادھے ادھا ننگا ادھا ولی, پورا ننگا پورا ولی. ساڑھے ہاں ولایت دا معیار عشق رسول ہے, محبت رسول, عشق مصطفیٰ. یہ دے سینے دے اندر خدا دی قسم ہے اس ولی دے پیران دی خاک اکھاں دا سرما بناون عبادت سمجھنے ہاں. ولیاں تے نہ پویں, ولیاں تے کول جا. اے تن میرا اے جے چشم ہووے میں مرشد ویکھ نر جان ایک کھولا تے ایک کجا صبر نیاوے اے میں ہور کے دے ول بھجاں محبت نال مرشد دا دیدار ہے باہو, مرشد دا دیدار ہے باہو. اے مینوں لکھ کروڑا
مبارک پور والو کبیر والا دے ساتھیوں بیان دے بعد اسی تے واپسی سفر کرنا ہے بعد دے اندر حضرت قاسمی صاحب نو کوئی آکھے بھائی مشتاق صاحب نو آکھے مولانا اقبال صاحب نو آکھے یار عجیب گل ہے پہ تساں دربار سلطان باؤ تو مولوی نو چھڈیا او آکے اے آ گیا کہ مرشد دا دیدار ہے مینوں لاکھ کروڑا حجاں ذہن سوال آ سکدا ہے یہ میرے پیر باؤ دے قلم تے تیری تسلی تشفی نہیں ہوئی تصورات دی دنیا دے اندر میرے نال آ میں تینوں جناب عثمان دے بوے تے لے چلا جدوں کملی والے نے اپنا سفیر بنا کے مکے بھیجیا جا عثمان مکے دے کافراں نو کہے نہ لڑائی دا ارادہ تے نہ لڑائی کرن واسطے آیا ماس اساں تے حج بیت اللہ کرنا چاہنے ہاں طواف کرنا چاہنے ہاں جناب عثمان دے جس میں نے مکے پہنچے مکے دے کافراں نو آکھیا صحابہ کرام بھی پیچھے حضور دی خدمت وچ عرض کر دین یا رسول اللہ عثمان تے بڑا ہی خوش نصیب ہے کلیاں کلیاں بیت اللہ دا طواف کر رہا ہو سی حضور نے فرمایا عثمان نو میں جاننا میرے تو بغیر عثمان بیت اللہ دا طواف نہیں کردا جناب عثمان نے جدوں کملی والے دا سفارت نامہ حضور دا پیغام مکے دے کافراں نو دیتا کافر بھی بول کے عثمان ساڈے اوتے تیرے بہت بڑے احسانات نے تینوں اجازت ہے تیرے نبی نو اجازت نہیں جناب عثمان دے قدم اتھے ہی رک گئے للکار کے آکھن لگے اے مکہ دے کافرو اے مکہ دے کافرو اینو تساں طواف سمجھدے ہو میں طواف نہیں خالی چکر سمجھنا حج دا ثواب عمرے دا ثواب طواف دا ثواب ادھا میسر ہوندا ہے کہ جدوں میری اکھاں دے وچوں ایک اکھ بیت اللہ تے ہووے دوسری چہرہ رسول اللہ اب جس کے جی کہ لولو دے مڈی لکھ لکھ چشمہ ایک کھولا تے ایک کجا اتنا ڈٹھیا اے مینوں صبر میاوے اے میں ہور کے دے ول بھجا تے مرشد دا دیدار ہے باہو مرشد دا دیدار ہے باہو مرشد دا دیدار ہے باہو اے مینوں لکھ کروڑا حجاں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید المرسلین ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم ربنا انك جامع الناس ليوم لا ريب فيه ان الله لا يخلف الميعاد یا الہ العالمین اس بابرکت محفل نو اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرما یا اللہ جتنے احباب بھی تشریف لے کے اے دلوں دے اندر جو بھی نیک تمناواں لے کے بیٹھن اللہ جتنی بھی خواہشات نیک لے کے بیٹھن سب دی تمناواں نو پورا فرما اللہ تمام دے کاروبار دے اندر کھیتی باڑی دے اندر ملازمت دے اندر تجارت دے اندر برکتہ نصیب فرما یا اللہ سا سارے انو کملی والے دی محبت حضور دی آل حضور دے اصحاب دی محبت نصیب فرما اللہ اپنی محبت نصیب فرما اللہ او کم کرن دی توفیق دے
جس تے تساں بھی راضی توڑے محبوب بھی راضی اللہ جنہ دوستان اس بابرکت پروگرام نو سجایا ہے محفل نو رونق بخشیے اللہ انہاں دی سعی جمیلہ قبول تے منظور فرما یا اللہ خصوصاً بالخرد مولانا مفتی اقبال صاحب دی سعی جمیلہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اللہ سگنو کملی والے دی محبت نصیب فرما یا اللہ کتنے سفید ریش تیری بارگاہ دے اندر دعا واسطے ہاتھ اٹھا کے بیٹھن کتنے بچے تیری بارگاہ دے اندر دعا واسطے ہاتھ اٹھا کے بیٹھن اللہ ساڑی دعا قبول تے منظور فرما اللہ سا سارے انو بار بار حج بیت اللہ نصیب فرما روضہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زیارت نصیب فرما یا الہ العالمین دنیا آخرت دے اندر ہر علت قلت ذلت تو محفوظ فرما یا اللہ جدو بھی ساڑا وقت اخیر ہوئے سامنے مدنی سائیں دی تصویر ہوئے زبان تے کلمے دی تقریر ہوئے لا الہ الا اللہ محمد الرسول اللہ وسلم